الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى قال النبي صلى الله عليه وسلم لو كنت متخذا خليلا لاتخذت أبا بكر خليلا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سارے بھائی درود شریف پڑھو جی. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. میرے واجب الاحترام معزز علماء کرام، محترم بھائیوں، بزرگوں اور دوستوں، میرا بیان صرف 10 منٹ انشاءاللہ اپنے اساتذہ دی موجودگی دے وچ بیان بڑا مشکل ہوتا ہے، لیکن انشاءاللہ مینوں اللہ تے غالب امید ہے کہ آج استاداں نوں سبق سناونا ہے. میرے اساتذہ دا بھی انشاءاللہ دل خوش ہو سی اور تہاڈا بھی خوش ہو سی. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ انہاں دی صفات نوں اس سورۃ اللیل دے وچ اللہ نے بیان فرمایا. صدیق اکبر اس نوں اساں پاک پیغمبر دے بعد ساری امت دا امام اور پیارے پیغمبر دے بعد سب کو عظمت والا کسے محدث دے آکھن دے، کسے مفسر دے آکھن دے، یا کسے مولوی دے آکھن دے صدیق نو عظمت والا نہیں منیا، بلکہ خود مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ صدیق نو آمنہ دے لال دے بعد سب تو عالم نے. اہل سنت دیاں کتاباں وچ اور اہل تشریح دی کتاباں دے وچ واضح دلائل موجود ہیں. صرف 2 دلائل اہل سنت دیاں کتاباں وچ موجود ہے کہ شیر خدا علی المرتضیٰ دا بیٹا محمد بن حنفیہ انہاں پوچھیا ہے اپنے والد شیر خدا علی المرتضیٰ دے کول ای الناس خیر بعد نبی اللہ، ابو جی اے دساؤ کہ اللہ دے نبی دے بعد سب کو افضل انسان کون ہے؟ شیر خدا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نے فرمایا خیر الناس بعد نبی اللہ ابو بکر، کہ پاک پیغمبر دے بعد سب کو اعلیٰ مقام
اس صدیق اکبر دا بیٹے دے دل دا خیال اے آئی کہ شاید ابو جی اپنا نام لویں، چونکہ ہر بیٹے دا ایک خیال ہوتا ہے کہ میرے باپے دا مقام سب تو زیادہ ہوئے۔ یہی سوال آمنہ دے لال دے سامنے اما عائشہ صدیقہ نے بھی اٹھایا، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، نعرہ تکبیر، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، نعرہ تکبیر، آسمان تے ستارے چمک رہے ہیں۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ پیارے پیغمبر دے کول پوچھے ہے، سونیا کسے دیا نیکیاں کیا آسمان دے ستاریاں تو بھی زیادہ ہیں؟ پیارے پیغمبر فرمایا نعم، جی ہاں عائشہ، آسمان تے ستاریاں تو زیادہ نیکیاں خطاب دے بیٹے عمر دیا۔ سیدہ عائشہ صدیقہ بولیا فَأَيْنَ حَسَنَاتُ أَبِي، یا رسول اللہ اگر عمر دیا نیکیاں آسمان دے ستاریاں تو زیادہ ہیں، فَأَيْنَ حَسَنَاتُ أَبِي، پھر میرے باپے ابو بکر صدیق دیا نیکیاں کتھے گئیاں؟ پیارے پیغمبر فرمایا عائشہ اگر صدیق دیا نیکیاں دیکھ رہی ہیں تو آسمان دے ستاریاں تو زیادہ یعنی انگنت نیکیاں اے عمر بن خطاب دیا، تیرے باپے ابو بکر دیا نیکیاں ہجرت والی رات دیا اس کو بھی زیادہ ہے۔ پاک پیغمبر علیہ السلام دے دو لمبے سفر ہیں، پہلا مکے تو مدینے تک، دوسرا زمین تو عرش برین تک۔ توجہ علماء اکرام تشریف لے آئے، میں صرف 5-7 میں دو لمبے سفر میرے نبی دے، مکے تو مدینہ اور مکے تو عرش برین تک، دونوں سفران دے اللہ پاک نے میرے نبی نو ساتھی عطا فرمائے۔ مکے تو مدینے دا ساتھی سفر دا ابو بکر صدیق ہے، زمین تو عرش برین تک دا ساتھی جناب جبرائیل علیہ السلام معراج کا ساتھی، لیکن دونوں دے وچ فرق دے کہ جناب جبرائیل علیہ السلام معراج والی رات سدرۃ المنتہا تو آمنہ دے لال دے قدمہ دے وچ حاضر ہویا ہے۔ ہجرت والی رات نبوت چل کے صدیق اکبر دے دروازے دے گئی۔ معراج والی رات میرے نبی نے پوچھا جبرائیل بہر تشریف لے گئے، جبرائیل کس چیز سے جانا ہے؟ جبرائیل بولیا میں جنت دے وچوں براق لے کے آیا۔ آمنہ دے لال ہجرت والی رات پوچھے صدیق کوئی سواری ہے؟ صدیق بولے یا رسول اللہ ابو بکر دے کندھے تواڈے واسطے حاضر ہیں۔ معراج والی رات جبرائیل میرے نبی دے نال گیا، بولتا گیا۔ ہجرت والی رات صدیق اکبر میرے نبی دے نال گیا، بولتا گیا، لیکن دیکھ جبرائیل دی گفتگو نو اللہ نے قرآن نہیں بنایا، صدیق اکبر دی گفتگو نو اللہ پاک نے قرآن بنا کے محمد کے سینے سے دیکھ صدیق اکبر جمعرات والا دن پیارے پیغمبر دی وفات کو
پیارے پیغمبر تشریف لے آئے عشاء دی نماز دا ٹائم میرے نبی تشریف لے آئے آپ نے زندگی دا آخری خطبہ ارشاد فرمایا سیدنا صدیق اکبر دی فضیلت دے پیارے پیغمبر علیہ السلام جمعرات عشاء دی نماز دے ٹائم میرے نبی تشریف لے آئے دیکھیا ابو بکر صدیق نو پہلے حکم ہو چکے ہیں کہ صدیق نو آنکھوں مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نو آنکھوں میرے مسلح سے آکے نماز پڑھا لے کبیر والا دا مسلمان حقیقت سمجھ اس وقت شیر خدا علی شر مرتضیٰ میرے نبی دے نالے سیدنا عباس میرے نبی دا چچا نال ہے حضرت علی دا بھائی حضرت عقیل مدینے دے وچ موجود ہیں پاک پیغمبر علیہ السلام صدیق اکبر نو مصلی دے کھڑا کیتا ہے پیارے پیغمبر علیہ السلام دے حکم دے صدیق اکبر مصلی دے آئے آمن دے لال جلے نماز شروع ہوئی سب کی حسمہ